السلام علیکم میرے پیارے ویور، میرے پیارے بھیناں بھرا، امید کردی ہاں تسی وی ٹھیک ٹھاک ہوسو تے میں وی ٹھیک ٹھاک ہاں۔ تے میں اس واسطے یوٹیوب تے اتنے دن ویڈیو نہیں پائی۔ تے پہلی گل ایہہ ہے، مینوں بھلدی پئی ہے۔ تہانوں ساریاں نوں میری طرفوں، سارے جتنے ویڈیو ویہندے پئے ہو، میری طرفوں نویں سال دی خیر مبارک ہووے تہانوں۔ بڑی بڑی تے ڈھیر ڈھیر مبارک ہووے۔ تے میں گئی ہوئی ہاں سرگودھے، میرے ابو ہوری جیہڑے نا ڈھیر بیمار ہن تے میں انہاں دا پتہ لین گئی ہاں۔ تے تقریباً مینوں اودھے نا ہفتہ اک تاں لگ ہی گیا، تے اس واسطے میں ویڈیو کوئی نہیں پائی یوٹیوب تے۔ تے ہن انشاءاللہ روز ویڈیو نویں نویاں اچھیاں اچھیاں بنا کے تہانوں دساں گے۔ تسی وی آہندے تاں ہوسو، پتہ نہیں عاصمہ آنٹی کتھے مر کھپ گئی ہے۔ تے ہن جیہڑا نا اللہ سوہنا خیر رکھے، جیہڑا 26 دا سال نواں چڑھیا نا، ایہہ توڑ ایہہ صحیح سلامت ہو، اللہ سوہنا خیر خیریت کرے ساریاں نوں۔ تے آ گلشن میڈم کول میں آئی ہاں جی، آ ہن ہی آ کے جے بیٹھی ہاں، ٹھڈ بڑی آ۔ اینوں میں آکھیا تھوڑی جہی اگ بال، میں سیک لواں۔ تے اس اگ بالی بھلا، اس چاہ دا کپ آکھیا تے او نہیں بنا کے دیندی، او آہندی اجے نہیں چاہ دینی۔ چاہ نہیں نا اجے دینی ہوندی، مڑے سوہنے وگ جانا اٹھی کے۔ میں آکھیا جھٹ بہسی نا میرے کول تے مڑ چاہ دیساں۔ ہلے ایندا مطلب ہے بھئی جھٹ بہویے تے تاں ایہہ چاہ دیندی ہے، جے نہ بہویے تے مڑ نہیں دیندی۔ نہیں، مڑ نہیں دینی۔ مڑ ایویں ٹائم ہی ضائع ہونا میرا۔ صحیح ہے۔ توں سنا، ٹھیک رہی ہے؟ ٹھیک ٹھاک ہے۔ ٹھیک ٹھاک ہاں، تے ٹھڈ ٹھڈ توں بچے ودے ہو؟ بہترین۔ میں تاں ویکھ لے ایڈا موٹا کوٹ پا کے آئی ہاں بھائی، مینوں تاں بڑی سردی لگدی ڈھیر ساری، تے بیمار ہو جانی ہاں۔ سانوں کونی ٹھڈ لگدی۔ اسی جیسے بسترے چوں کونی سے باہر نکلنے، ٹھڈ سانوں کی لگنی ہے؟ توں اونج بھنڈی جیڈی ہے، تینوں ٹھڈ لگنی کی ہے، تینوں اس آکھنا ٹھڈ کی ہے۔ ہیلو، بھنڈی جیڈی ہے۔ تے ہور؟ تے ہن انج کر، ساگ وی نہ ہی بنایا ہویا؟ ساگ آ بنیا پیا ہے پتیلے وچ۔ آ وی اساں تھوڑا جیہا تڑکے واسطے لایا، اگے لایا تڑکا۔ آ تھوڑا جیہا بچیا پیا ہے۔ باقی ویکھ لو بھئی میں آئی ہاں تے ساگ اتوں کجی بیٹھی وی ہے، ویکھ نہ لوے، میں تاں مینوں پراٹھا نہ ساگ والا بنا کے دینا پوے۔ صحیح، بچت کرنی چاہیدی ہے، بڑا اوکھا بنایا ہے۔ توبہ توبہ، اتنے کنجوس وی بندے نہ ہوون جتنی ایہہ کنجوس ہے۔ ایہہ ڈھیر کنجوسی کردی نا، تاں ہی تاں نکی ہوندی جاندی۔ کنجوسی کریے تے کوئی فائدہ ہوندا ہے۔ فائدہ تاں کیتی بیٹھی بھائی۔ چلو جی، بھاویں ساڈیاں لکڑیاں ہی مک جاون۔ نہیں، لکڑی نہیں مکدیاں، لکڑی اللہ ہور دیسی تے بنا لیساں لکڑی۔ تے ریکویسٹ ہے بھیناں بھراواں اگے، ہن کافی دن ہو گئے سانوں وی کم کردیاں۔ تے ہن مہربانی کیتی، کوئی پیار محبت کیتی کرو ساڈے نال وی، تے کوئی لائک، شیئر، کوئی اگاں اینوں ٹورو چینل نوں۔ اللہ دے بندیو، اسی تاں ہن جیہڑا نا کھپ گئے آں ویڈیو بنا بنا کے وی۔ تے گوٹھا نہیں دبیندے، انہاں دے گوٹھے نوں ہوندی پیڑ، او تاں نہیں گوٹھا دبیندے۔ نہیں، پیڑ کائی نہیں ہوندی، اینج ہی تاں کرنا ہوندا نا۔ او پیڑ ہوندی ہے انہیں، تاں نہیں کردے، نالے جھٹ ٹائم لگ جاندا انہیں۔ ہاں، تے مہربانی کرو، ساڈی وی کوئی سپورٹ کرو، اللہ دے بندیو، کوئی اگاں چینل نوں پٹو کے۔ ہن تاں اسی انتظار کر کر کے وی تھک گئے ہاں۔ تے تہاڈی سپورٹ نال ہی اساں وی کامیاب ہونا، بھیناں بھراواں دی نال۔ تے مہربانی کیتی کرو۔ دراز کدے گیا اور آوے نا۔ ایڈا سوہنا اوندا ناں ہے، عمر دراز کر کے سدیا کر۔ او دراز کی ہوندا، جیویں اوندے وچ کچھ رکھنی ہوندی ہے۔ نہیں، نہیں، دراز ناں جو ہوندا دراز۔ عمر دراز ناں ہے اوندا۔ عمر دراز او۔ ہاں، صحیح سدیا کر۔ ہن صحیح ہے۔ ہن صحیح ہے۔ شکر الحمدللہ۔ او اگلے سنن والے آکھسن پتہ نہیں دراز کینوں سدے پن، کچھ رکھنی ہے۔ ایڈے پاگل لوک کوئی نہیں، انہاں نوں پتہ ہوندا بھئی دراز کی ہوندا تے عمر دراز کی ہوندا۔ اچھا، اچھا۔ اور آویں نا۔ اک تے اس بندے سننا نہیں ہوندا، جو مرضی ہووے، کھپدا ہو بھاویں۔ آ جا۔ ہاں جی، جی۔ ہاں جی، کی کریندا ودا؟ کجھ نہیں کریندا ودا۔ ایہہ تے آیا ہے تے اندر وڑ گیا ساڈے۔ تہاڈے اندر کچھ پئی آ، کچھ جیہڑی بچاونی آ۔ کی پتہ پیسے پوسے پئے نا، مینوں تے لگدا چائی وی ودا ساڈے پیسے وی۔ تہاڈے پیسے؟ تے ہور کی ہے؟ میرے اپنے نے۔ چلو، اپنے نو۔ تینوں دیواں آ۔ تھوڑا پچھاں ہو بھاویں نا، اتے ساڈے ڈھوں۔ اے لو جی، لو جی، اے لو۔ آ گئے ہاں تاں۔ لو جی۔ میں آکھیا پیسے کوئی دے لواں۔ تے کدے گئے ہوئے؟ ایہہ نویں سال دی خوشی وے۔ ہاں جی۔ میں؟ ہاں۔ کجھ نہ پچھ کدے گیا۔ میں اتھوں نکلیا۔ او جیہڑا لما کوٹ توں لیا، میرے کھانا تے گٹیاں تائیں ہوندا ہے۔ میں اتھوں نکلیا پا کے تھیہ دکان آل، اللہ دے بندیا، سارے تھیہ دے کتے میرے مگر۔ او انہاں چنگا کیتا، انہاں ایویں ہی کرنا ہے۔ میں مسیں چوک چھڈائی ہے۔ میں تاں انہاں نوں بڑا دسیا ناں وی اپنا، پر انہاں کوئی گل نہیں سنی۔ اخیری میں کوٹ ہی سٹ کے آیا۔ تساں ساڈا ناں لینا، ساڈا محلہ ہے نا، ساڈا ناں لینا، انہاں نے آکھنا گلشن میڈم دا میں کی لگدا جی؟ مہمان آں۔ مہمان۔ اے تے نویں سال دا گفٹ ہے۔ واہ جی، ماشاءاللہ جی۔ ایندی ہن بھاویں جتی لویں تے بھاویں کپڑے لویں۔ کیا بات ہے۔ تینوں تاں لوڑ کائے نہیں نا۔ نہیں، مینوں کیہدی لوڑ ہے، میرے کول تاں اگے ہی ہے نا۔ ہاں، بقایا سارے تیرے۔ نہیں، ایہہ توں ہی رکھ، میں نہیں لیندی تیرے کول۔ توں جونے دے کے تے مڑ آکھنا ہورا دیویں، اس نال میں لیندی نہیں نا۔ بھاویں میرے کول ہی منگ لوے جٹ نوں۔ نہیں، تیرے کول۔ تیرے کول نہیں منگنے، میرے کول لینے، ہورا دیویں، سگرٹاں مک گئیاں۔ ہن سگرٹاں بھائی انہاں نوں دیندا وی میں آں پیسے۔ جے لین دی واری میری آ جاوے، میں آکھاں تے کوئی 100-50 دیو چا۔ اے بھائی کرم والے جگاڑ۔ او آندی، ایسے توں اسی لیندے ہی نہیں نا بیٹا۔ او آندی ہوا نہ لگ جاوے پیسے نوں، تاں نہیں کڈھدی۔ ایہہ ہوا لویندی رہندی ہے، کوٹھے تے سکنے گھدیندی۔ کرو، مینوں ہن کی آکھ آ، میں ہن ہوا ہی لویندی رہنا۔ میں آکھوں آواں بھئی آ اتوں بدل بنیا ہویا اے جھڑ نہیں۔ اللہ دے بندے، اتوں تیلا سوجی دا یا گڑ دا ہورا نپی آئی تے بندہ حلوہ بنا کے تے کھا لوی۔ ایڈی جو ٹھڈ ہے کہ پراہنے ایہو جے ہووے نو، پہلے ہی اتھوں لئی آؤ آ۔ حلوہ نہیں تے مڑ انج کر، کٹے دا گوشت لئی آ۔ جے نہ لائے نا نہیں ول ہوندا۔ چلو۔ او پیاں دی میرے ول تاں کوئی نہیں کاشا، اس تے ساگ لکا لیا۔ باؤ، توں انج کر۔ اتنا خرچہ تاں نہیں ہونا۔ اے توں روپیہ 1000 تاں انج لیندا پیا بھئی جیویں روپیہ 1000 میں جے ہن کڈھایا۔ ایہو جے جیٹھ ہوون، واہ بھئی واہ، بڑے پیسے کڈھ رہیا۔ تے جا کے سامان لایا سارا تے اتھے۔ جانا میں کوئی نہیں دکان تے، جانا آپ ہی نے۔ اس دکان تے نہیں جانا بھئی ایہدے مگر ہی نہ کتے لگ جاون۔ میں تے چلیا ہن، میں تہاڈے محلے دکان تے نہیں جانا۔ کیوں؟ جے نوں نہ لیاونا، اس 1000 نال 1000 ہور دے، میں جا کے لایا۔ چل ٹھیک ہے، مڑ دے کے دیساں، جٹ سوچ لواں۔ ہن اے دے لینے وی جیہڑے اگے دتے نے نال۔ ہاں، او گل آ گئی ہے نا مڑ۔ وی دے کے شاید مڑ لے لینی۔ تینوں میں دتے نے پیسے، توں جا کے لے تے اللہ دے بندے۔ نہ، میں دکان تے نہیں نہ جاندی، او آکھسن گلشن میڈم دکان تے مڑ آئی ودی ہے۔ بےعزتی والی گل ہے نا۔ گپاں، میں تاں اتھے باہر بہنا، تہاڈے کول ایویں ہی چنگا۔ باہر نہ بہو، جیہڑا تینوں آکھیا توں دکان توں ہوئی ویا ہے۔ باہر توں بہانا تڑکائی ودا ہونا ہے۔ اللہ جاوے اگاں بھویں۔ چل اسی ساگ وی کھا لینے۔ ہاں، توں ہن انج کر، چاہ دا گھٹ ہی بنا چا، مڑ ہن او تاں حلوہ سانوں ول وی کھویسی گیا۔ چلو، چاہ ٹھہر کے بنیندی ہے جٹ۔ استغفار تو مالا مگروں لو کر۔ اوکے، اللہ حافظ۔ Bye bye.